اما خدیجہ الکبریٰ فرما دیا نے جدو فاطمہ میرے شکم دی اندر آئی فرما دیا 9 مہینے میں اپنے وجود چ مشکتے امبر دیا خوشبوائیں دیا رہی ہوں جدو سیدہ کائنات دنیا تے آ گئی ہوں نبی کریم نے پیغام بھیجیا کہ بیٹی تشریف لے کے آئی ہے نبی پاک نے آ کے بیٹی نو گودی جی اٹھا لیا فرمایا خدیجہ اے فکر نہ کری اللہ نے یکے بعد دیگر تین 4 بیٹیاں دے دیتیاں نے فرمایا بیٹیاں کائنات چ بڑیاں آئیاں پر انج دی بیٹی نہ کدے آئی نہ کدے آوے گی فرمایا اے ساری کائنات دی عورتاں دی سردار آئی اما خدیجہ بھی فرما دیا نے بیٹیاں تے میریاں پہلے بھی آئیاں فرما دیا میں بڑے بچے اپنے پالے نے پر اینا لطف کسے بچے نو پال دیا نہیں آیا جنہ میں نزارہ دی تربیت کر دیا لطف ہے آیا تائیوں سید عالم نے بیٹی نو گودی چ بٹھا لینا نالے گودی چ بٹھا کے بیٹی دیاں زلفاں نو سگنا کسے نے عرض کی تھی کملی والیا لوگ اولاد نو چومدے نے تسی سگدے ہو فرمایا میری بیٹی دا نام زہرہ ہے زہرہ جنت پھلاں دی کلی نو آکھدے نے فرمایا میں فاطمہ نو سگنا مینوں زہرہ وچوں جنت دی خوشبو آندی ہے او جی دے وجود چوں نبی نو مشک تے امبر دیاں تے جنت دیاں خوشبوئیں آندیاں نے نوجوانوں 1500 سال دی اسلام دی تاریخ دے اندر علماء دا اس بات اتفاق او قبر انبر دا ٹکڑا او زمین دا ٹکڑا جڑا میرے نبی دے وجود دے نال اس ویلے لگیا ہویا ہے او زمین دا ٹکڑا اللہ دی جنت نال بھی افضل ہے خدا دے عرش نال بھی افضل ہے جڑا ٹکڑا محمد دے وجود نال لگ جائے او زمین دا ٹکڑا عرش دے جنت نال افضل ہے میں اس سیدہ دا ذکر کرن لگا جدے بارے میرے آقا نے فرمایا الفاطمہ بضعۃ منی فرمایا فاطمہ محمد دا ٹکڑا سیدہ کائنات نبی کریم دیاں تے لاڈلیاں ہیں پر رب دیاں بھی بڑیاں لاڈلیاں ہیں بچپنے سیدہ کائنات آتے ابو جہل نے معاذ اللہ العیاذ باللہ ابو جہل نے سیدہ کائنات دے چہرے انور تے تھپڑ مار دیتا نبی پاک نے نواں اعلان نبوت کیتا جدو سیدہ زہرا پاک پیدا ہوئیں روزانہ نبی پاک پتھر کھا کے تے خون نکل دے تے حضور گھر آندے نے تے اما خدیجہ الکبریٰ نالے خون صاف کر دیاں تے نالے روندیاں نے تے نالے حضور دا دکھ بنڈا دیاں نے ابو جہل میرے نبی دا دشمن ہے کہ لانتی نے نا سیدہ زہرا پاک دے چہرے انور تے دن تھپڑ مار دیتا سیدہ روندیاں آکے تے بابا دی گوچ بیٹھ گئیاں پتر روے نا تے تکلیف ہوندی ہے پر جدو بیٹی روے نا تے باپ کو لوے کیا نہیں جانتا تے بیٹی ہو ہوئے جنہوں کملی والے فرمان فاطمہ ٹکڑا ہی میرا بیٹی ہو ہوئے جنہوں کملی والے فرمان فاطمہ تیرے تو محمد ماں پہ قربان ہو جانا ٹھیک ہو ہوئے جدے بعد کملی والے نو ایک لمحہ بھی چین نہ ہوئے کی میں لاڈ سناوا ایسی لاڈلی بیٹی کہ نبی کریم علیہ السلام نے بچپن تو لے کے تے آپ پالیا کیونکہ بچپن جو ماں ٹر گئی نا ایک پھر تذکرہ انشاءاللہ جو سناوا گا ماں بچپن سے چھڑ گئی تے جاندے آخری وصیت کی تھی میری زہرہ دا خیال رکھیا او جڑی ماں نے آخری بلے وصیت کی تھی نبی پاک نے اس وصیت نو ساری زندگی نبایا اپنا پیار تے ہے سی حضور دا پر او اما خدیجہ الکبریٰ والا بھی پیار دیتا تے ماں تے باپ والا کٹھا پیار میرے نبی نے عطا کیتا جدو مولا علی نے شادی کی تھی نا تے مولا علی دا گھر ذرا مدینے تو تھوڑا دور سی کدن سیدہ بابا نے ملنا یا تے آ کے گلے لگ کے تے شادی تو بعد رون لگ پئیاں نبی پاک نے فرمایا بیٹی کو پریشانی ہے عرض کی تھی نہیں بابا فرمایا بیٹی روئی کیوں عرض کی تھی بابا میں نے ایک پل اپنے جدا نہیں سجے قدر کیتا تے میں نے انی دور بھیج دیتا ہے میرا دل نہیں لگدا نبی پاک پھڑ کے سینے لا کے فرمایا بیٹی جو دل تیرا نہیں لگدا تو دل میرا بھی کدو لگدا عرض کی تھی بابا پھر میں نے اپنے قریب لے آؤ فرمایا بیٹی خود تو اپنے گھر والی ہیں کی میں لے آواں عرض کی تھی بابا آ جڑے تو آڈے ہمسائی گوانڈی انصاری صحابی نے نا او صحابی نے کہو کہ میرے گھر نال وٹاندرا مار لینا او اتھے چلے جانتے میں اتھے آ جاواں نبی پاک نے فرمایا بیٹی چاہتا تے میں بھی تو میرے قرب چاہ پر انہوں مکی میں بے گھر کر دیواں وہ بھی اولاد والے سیدات چلیاں گیا اس صحابی نو پتہ لگا کہ انج سیدہ کائنات نبی پاک دی بارگاہ چاہیاں اس صحابی آ کے ہاتھ جوڑ لے عرض کی تھی یا رسول اللہ میں سنیا سیدہ زہرا پاک میرے گھر میں چاہنا چاہ دیا نے حضور نے فرمایا جی عرض کی تھی یا رسول اللہ پھر بیٹی نو پیغام بھیجو آج جی بچے لے کے اتھے آ جامان نبی پاک نے فرمایا تو کتھے جامے گا سن جملہ تے تڑپ جاؤ گے صحابی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی ماداغ دے نینا والیا تو تیری بیٹی راضی رہے میں کدھر ککھاں دی کلی پا کے گزارے کر لواں میں تینوں لاڈ سنا رہا ہن سید
سیدہ زہرا پاک نبی پاک دے گوانڈ آ گئی اج بھی جا کے مدینے ویکھ لو سیدہ اما عائشہ صدیقہ تے حضرت سیدہ زہرا پاک دے گھر وچ ایک ہی دیوار سی درمیان چ ایک ہی دیوار میرے نبی تو دیوار بھی برداشت نہ ہوئی حضور نے اس دیوار دے وچ کھڑکی کھول لی سارا دن اس کھڑکی وچوں نا بیٹی نو ویڑے چ ٹردا پھردا ویکھنا پھر بھی جدائی برداشت نہیں نبی پاک 5 وقت نماز پڑھ کے مسجد نبی چ پہلے سیدہ زہرا دے حجرے چ جاندے نے بیٹی نو پیار کر کے تے پھر اپنے گھر آندے نے پھر بھی برداشت نہیں کھڑکی بھی کھول لئی گوانڈ بھی لے آندا سارا دن کھڑکی چ بھی ویکھدے نے 5 ویلے ملن بھی آندے نے پھر بھی جدائی برداشت نہیں شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی فرماندے نے نبی پاک نو دوپہر ویلے گرمیاں دی دوپہر پھر دل کرے بیٹی نو مل کے آواں اپنے حجرے چ نکلے تے سرکار بیٹی دے حجرے چ آ گئے دیکھا تے بیٹی تندور چ روٹیاں پہ لگاوے صرف سیدہ زہرا پاک دا ذکر سن کے نہیں چھوڑ جانا برکت لینی ہے پر کچھ تربیت بھی لے کے جانی انہاں دی زندگی چ سانو تے ساڈیاں بیٹیاں نو کی مل رہی وہ بھی سن کے جانا ہے بیٹی تندور چ روٹیاں لگا رہی تے بیٹی کون ہے حضرت ام ایمن ایک دن نبی پاک اور بڑی پریشانیاں حضور نے فرمایا اما جی کیوں پریشان ہو عرض کیتی یا رسول اللہ میں تانوں بھی پالیا تے بیٹی نو بھی پالیا پر اج میں ایک بڑا عجیب منظر ویکھ کے آئی ہوں فرمایا اما جی کیڑا عرض کیتی یا رسول اللہ میں سیدہ زہرا پاک دے گھر جو آئی ہوں تے زہرا پاک سوتیاں نے تے چکی پہ آپ ہی چل دی آٹا بھی بن کے پہ نکل دے تے جھاڑو بھی آپ ہی پہ پھر دے تے حسنین دا جھولا بھی پہ آپ ہی جھول دے تے میں بڑی پریشان ہوں آپ کیڑا منظر ہے نبی پاک نے فرمایا اما جی آج اصل چ میری بیٹی روزہ رکھا ہے تے مدینے آج گرمی بڑی ہے اللہ نے جبریل نے فرمایا کہ مصطفیٰ دی بیٹی کام کر کے تھک جائے گی روزہ بھی رکھا تے گرمی بڑی ہے تے میں انہاں تے نیند تاری کر دینا زہرا تھوڑی دیر آرام فرما لے تے جبریل تو گھر دے کم کر کے آ جا جے چاواں تے جبریل گھر دے کم کر جاندا ہے پر نہیں آپ اپنے ہتھاں نال روٹیاں تندور چ لا رہیاں تے متھے تے پسینہ اے بیٹی روٹی پکاندی ہوے تے پسینہ آوے نا تے ماں شفقت نہ کندی چل تو اٹھ تینوں میں روٹیاں پکا دینی ہاں پر ایتھے ماں تے کوئی نہیں نا حضور نے بیٹی دے متھے تے پسینہ ویکھیا تے شفقت پدری تو برداشت نہ ہویا نبی پاک نے فرمایا بیٹی زہرا تو ہٹ تے پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے ماں ویکھ پھر میرے رسول دے لاڑ او کائنات دی نگاہ نے پھر او بھی منظر ویکھیا ہے کہ بیٹی پیڑے بنا کے دے رہی تے نبیاں دا امام تندور وچ روٹیاں پہ لگاوے نوجوانوں چند روٹیاں لگا کے نبی کریم اپنے حجرے دے اندر آ گئے دیر گزری سیدہ زہرا پاک پردہ کر کے آ گئی ہوں نبی کریم نے اٹھ کے بیٹی نو سینے نال لا لے آؤ ماتھا جم کے فرمایا بیٹی زہرا میں تے خل مل کے آ رہے ہاں عرض کی تھی بابا میں بڑی پریشان ہوں فرمایا بیٹی خیریت ہے عرض کر دیا نے بابا جڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے جڑیاں تسی لگائیاں پک دیاں کوئی نہیں میرے آقا نے ماتھا جم کے فرمایا بیٹی زہرا اتے دنیا دی اگے کدے تو دخ دی اگ بھی آ جائے اے روٹیاں پکنیاں کوئی نہیں ہاتھ محمد لگ گئے نہیں ہاتھ محمد لگ گئے نہیں نوجوانوں جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جائیں انہوں تے اگ نہیں پکاندی زہرا دیوں وجنوں میرے نبی نے فرمایا فاطمہ ٹکڑا محمد دائے اما عائشہ صدیقہ فرما دیوں نے ایک دن عرض کر دیے نے کملی والی آؤ فاطمہ ٹر دیئے اج لگدا ٹور محمد دیئے بول دیئے جے لگدا آواز محمد دیئے اٹھ دیئے جے لگدا ادا محمد دیئے عرض کر دیئے نے کملی والی آؤ اللہ نے تے دعاڈے ورگا بنائے کوئی نہیں فاطمہ دی صورت بھی دعاڈے ورگی ہے او دی سیرت بھی دعاڈے ورگی ہے اٹھ دی بیٹھ دی دعاڈے ورگی ہے بلکہ ایک صحابی فرما دے نے میری ماں نے مینوں دسیا سیدہ زہرا پاک دا چہرہ انور انج سی جویں 14ویں رات دا چن ہوندا ہے نوجوانوں حضرت اما عائشہ نے عرض کیتی سونیا فاطمہ تے لگدی تواڈے ورگی ہے میرے آقا نے فرمایا کیوں نہ میرے ورگی لگے فرمایا ٹکڑا ہی محمد دا ہے فرمایا عائشہ ٹکڑا ہی میرا ہے نوجوانوں میں لاڈ عرض کر رہا ہوں ابو جہل لعنتی نے جڑے ویلے تھپڑ مارے آؤ بیٹی آؤ کہ بابا دی گودی چ رون لگی پئی بیٹی رون لگی پئی میاں زا فرماندے نے دھیاں لئی پردیس وے باپ لے